اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ مہمان آئے نیں ملن واسطے تے پہلاں تے ایہناں دا تعارف ضروری اے۔ بھائیا اسلم اے جیہڑا، ایہہ اوہ پسرور دے کول پراں قلعہ احمد آباد اے، اوتھوں آئے نیں تے ایہہ احسان ہوراں دے ماموں جان نیں۔ باقی بھائیا ریاض اے، ایہہ ذیشان احسان توں نکا، لقمان فاروق، بھائیا یعقوب، بلال، بڑے چاء محبت نال تے فین نیں ساڈے بڑے، سندے جی رہندے نیں تے اوہناں دا فیر دل کیتا پیا اج اسیں چل کے ملاقات کریے۔ ایہہ بھائیا اسلم ای اوتھوں آئے آ، ماما ایہناں دا، قلعہ احمد آباد توں، باقی دادوآئی دے نیں سارے۔ صبح شام دان میں رحمتاں دے تیرے دربار چوں ربِ غفار منگنا۔ تیرے یار دا امتی تیرا آں بندہ، جدی منگت لگاتار منگنا۔ تے دولت مال دا نہیں سوال سائیاں، نہ ایہہ دنیا دی موج بار منگنا۔ قصور مند غریب دی عرض اے وا، کملی والے دا میں پیار منگنا۔ میں جس ویلے لقمان عمرے دا چکر لان لگا نا، تے چلو دعاواں وی نکیاں دسیا پیا اوتھے، ایہہ دعاواں پڑھنیاں نیں، ایہہ پڑھنیاں نیں۔ تو پتہ جے خانہ کعبہ دے جس دروازے دے اگے جائیے تے بندہ ہتھ چک کے تے فیر لبیک دی صدا کردا بھئی یا اللہ میں حاضر ہو گیا واں۔ تے میں اوہ جس ویلے ہتھ چکے نا تے مینوں بابے دی رباعی اک یاد آ گئی۔ تیرے بوہے تے آ گیا یا مولا، ہن دس میں کیہڑی دعا منگاں؟ نہ کجھ آوندا تے نہ کجھ جاوندا اے، اگے پچھے لفظ کر کے پیا منگاں۔ تے بھیت دلے دے سارے معلوم تینوں، او کر لے جیہڑے وی دا منگاں۔ قصور مند گناہگار بندہ پیا دوزخاں کولوں پناہ منگاں۔ اوتھے معافی جی لین جائیدا۔ تے میں آکھیا بابے وی دسیا بھئی انج وی منگ لئیدا۔ اوہ منگن دا طریقہ ہے نا۔ تے بشر نبی نوں کہندیاں سوچ تے سہی، او چن توڑ کے بندہ نہیں جوڑ سکدا۔ اس توں پچھے وی تے اس توں اگے وی۔ کسے نہ توڑیا تے نہ تروڑنا۔ بشر نبی نوں کہندیاں سوچ تے سہی، چن توڑ کے بندہ نہیں جوڑ سکدا۔ ہووے لکھاں دی نماز قضا ڈیگر، ڈبدے سورج نوں بندہ نہیں موڑ سکدا۔ مولا علی مشکل کشا دی ڈیگر قضا ہو گئی نا، تے پریشان تھوڑے ہوئے۔ تے سرکار آکھیا، نہیں بھائی، جے توں وقت دی پڑھنی اے تے سورج پچھاں آ جاندا۔ اشارہ کیتا تے اپنے ٹائم تے آ گیا۔ تے کرے لکھ چترائیاں پیا بندہ، او کلمہ مٹھ وچ پڑھ نہیں روڑ سکدا۔ جھوسا اک بازو دا مار قصور مندا، در خیبر دا بندہ نہیں توڑ سکدا۔ اوہ وی دسدے نیں بھئی 70 بندے اک دروازہ پچھاں کردے سن۔ تے ایہہ ساریاں توں وڈا قلعہ جیہڑا خیبر دا، خیبر دا۔ جی، جی، جی۔ ہے نا اچائی تے، جی، جی۔ پہاڑی تے۔ جی، جی۔ تے اوتھے بندہ کامیاب دوجا تاں ہی نہیں ہو سکدا۔ کجھ شیرِ خدا جس ویلے نعرہ ماریا تے اوہ تھر تھر کمبن لگ پیا قلعہ۔ ایہہ اوہدیاں اپنیاں طاقتاں نیں۔ ہاں جی۔ تے ملیا یار نوں یار سی جس راتیں، عاشق آکھدے نیں راتاں چوں رات سوہنی۔ حوراں درد فراق دے گیت گاون، آکھن آئی محمد دی برات سوہنی۔ تے ملک صلی اللہ دا ورد کردے، او اگے بن کے کھڑی جماعت سوہنی۔ قصور مند آکھے سوہنا رب سچا، رب کہے محمد دی ذات سوہنی۔ تاں میں فرشتیاں نوں آرڈر کیتا نا بئی تسیں وی درود پڑھو، میں وی پڑھنا، مومنو تسیں وی پڑھو۔ ہاں جی۔ تے بے شک عرش معلیٰ دا اے بڑا رتبہ، پر شاناں ودھ نیں اوس زمین دیاں، جتھے ہویا سی حضور دا نور انور، لاٹاں چمکیاں درِ یتیم دیاں۔ تے جنتاں توں ودھ مدینے دیاں گلیاں نیں، او جتھے تلیاں لگیاں محمد امین دیاں۔ تک تک مدینے ول قصور منداں، اکھیں تھک گئیاں عرش عظیم دیاں۔ کر گئے کوچ نیں شاہ گدا ایتھوں، او اکھیں ویکھیا ای کیہڑا ظن رہیا۔ کجھ دے ایتھوں اج ہتھ تیرے، جاندی وار نی ہتھ وچ کن رہیا۔ تے اوتھے پئیاں لوڑاں فیر توں آکھنا اے، او کاہدے واسطے جوڑدا تن رہیا۔ دن رات دے وچ تیاریاں نیں، قصور مند وی بسترے بنھ رہیا۔ اوتھے جس ویلے بندے نے آہندے نیں پیش ہونا تے بندے نوں جس پتہ لگنا نا اکھ کھلنی اے، تے آکھنا سی بئی اک واری یا اللہ فیر کدے ٹوریں نا، پر فیر موقع نہیں لبھنا۔ نہیں لبھنا۔ فیر نہیں موقع لبھنا۔ تے گھوڑی طبع دی تیز پر اے انھی، او اتے چڑھ کے بڑی دوڑائی اے میں، دوڑ دوڑ کے گھرک کے آن ڈگی، او کسے منزل تے نہ اپڑائی اے میں۔ اپنا آپ تے سازاں سمیت گھوڑی جان بجھ کے آن کھڑائی اے میں۔ میرا اپنا ای نہیں عمل چنگا قصور مندا، ایویں لوکاں نال کیتی لڑائی اے میں۔ بالکل ٹھیک۔ صحیح۔ آ تے خواجہ ریاض وی پیا آہندا سی، کھوتے وانگ نہ جھڑاڑی چھڈے۔ ایہہ پکا لئیں، فیر کتے توں آکھنا وی تینوں پینا نا۔ کھوتے وانگ نہ جھڑاڑی چھڈے، اوہنوں آکھدے نیں بندہ دھڑے دا اے۔ ہاں۔ تے جیہڑا بھونک کے کسے دے گل پے جائے، اوہنوں آہندے نیں جگرے بڑے دا اے۔ ہاں۔ تے دانشمند دی گل نوں سنے کوئی نہ، ویکھیا پینچ فراڈیا پرے دا اے۔ نہ سجناں آس، نہ دشمناں ڈر، قصور مندا اوہ ڈھکن وی کیہڑے گھڑے دا۔ او ویکھو، سجناں نوں کوئی آس ہووے تاں وی، یا دشمناں نوں ای ڈر ہووے وی ایہہ جنا چنگا اے۔ ہاں۔ جے اوہدا کوئی کم وی نہیں تے اوہ ہے وی کی اے؟ اوہ کجھ نہیں۔ تے بابے عنایت نے آکھیا بئی لوڑ کردار دی اے، بندے دا کردار ٹھیک ہووے نا، تے بندہ ٹھیک۔ گلاں چوکھیاں پئے کریے تاں اوہناں دا فائدہ کوئی نہیں نا۔ لوڑ کردار دی اے، گفتار دی نہیں۔ او میاں ایویں نہ کوڑیاں کہانیاں پا، جیہڑی نیت ای اوہ نماز ہونی، پڑھ پھوڑیاں مصلے، بھاویں تھلے پا۔ تیرے روپ سنوپ نوں کسے ویکھنا نہیں، گل تسبیحاں تے بھاویں چوڑیاں پا۔ اوہناں وڈھنی اے بھلکے قصور منداں، جیہڑے بیجدے نیں پئے اج روڑیاں پا۔ تے عمر بندے دی جیہڑی اے نا، اوہ انج تیزی نال پئی جاندی اے، بندے نوں سمجھ کوئی نہیں نا آؤندی۔ ہاں جی۔ سمجھ اوس ویلے آؤندی اے جس ویلے بڈھڑا ہو جاندا اے۔ تے عمر بندے دی انج پئی جاندی، او جیویں گھوڑا پیا اے سراٹے۔ اگے رکھدا ساں کالے کنڈلاں والے، ہن کڈھے نیں چٹے جھاٹے۔ اگے پاندا ساں لٹھے تے بوسکیاں، ہن پائے نیں پرانے پاٹے۔ او قصور منداں لاہوروں پورے نہیں ہونے، جیہڑے پیش دریوں گھاٹے۔ جیہڑے ایتھے گھاٹے پا جانے نیں، اگوں جا کے پورے نہیں ہونے۔ ہاں۔ سچی گل اے۔ ہر اک نے فکر دی دعوت دتی اے، کجھ کر لے، کجھ کر لے، کوئی نہ کرے تے مرضی اے دی، جے کوئی کر لے تے اللہ پاک ہی اے، مہربانیاں کرے۔ تے دنیا دار تے دنیا دا اے طالب، او قابو ایس دے پیر فقیر ویکھے، بھیس بدل درویش دا ویس کر کے، او کئی پالدے پیٹ سریر ویکھے۔ تے کئی کن پڑوا کے بنے جوگی، او اکو رانجھنا سی جیہڑا ہیر ویکھے۔ ہوندا مرد کوئی ورلا قصور منداں، جیہڑا پیار دا تقدیر ویکھے۔ اک گل تے بیلیا دس مینوں، او کیہڑے مسلک دے نال اتفاق رکھنا ایں؟ ارکاں گٹے دھوویں سنے موزے، تے نالے منہ وچ پائی مسواک رکھنا ایں، نہا دھو کے ڈنگا چیر کڈھ کے، او پائی توں چٹی پشاک رکھنا ایں۔ ایہہ کتھے دا انصاف اے قصور منداں، کھوہ پلیت تے ہن پاک رکھ۔ پاک تے کھوہ ہووے تے کم تاں چلدا نا۔ تے میاں آکھیا، او پچھے گل دے گل کٹائے کئیاں، بچاندے گل رہ گئے، بچی گل نائیں۔ سولی چاڑھ منصور نوں ساڑیو نے، چھپاندے گل رہ گئے، چھپی گل نائیں۔ تے گل کربلا وچ حسین کیتی، او جیہی کسے نے کرنی گل نائیں۔ سدا سجری روے قصور منداں، او گل عشق والی ہوندی بئی نائیں۔ ایہہ سدا سجری اے۔